صاحبان بلند آواز نال درود تلاوت فرما دیو۔ دعا برائے ظہور حجت خدا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کن ولیک الحجت ابن الحسن صلواتک علیہ وعلی آبائہ فی هذه الساعة وفی کل ساعة ولیم وحفظا وقائلا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ارضک وتمتعہ فیہا طویلا۔ یا رب محمد وآل محمد رب صلی علی محمد وآل محمد۔ میرا اللہ جتنے حاضر بیٹھے گناہ معاف فرما۔ الہی امین۔ خالق و مالک جتنے موجود ہیں، جتنے جتنے قدم چل کے آئے، ایک ایک قدم عبادت شمار فرما۔ الہی امین۔ خالق بانیان بھی صف رضا بچائی، خرچ اخراجات لنگر نیاز سادات و زامدہ اہتمام اپنے پاک دربارج قبول فرما۔ الہی امین۔ میرا مالک جتنے مومنین بیمار ہیں، صدقہ پاک امام دا صحت کلی عطا فرما۔ جتنیاں جھولیاں بے اولاد ہیں، صدقہ مخدومہ کی خالی جھولی دا اولاد صالح عطا فرما۔ صحت والے ماتمی نمازی پتر عطا فرما۔ الہی آمین۔ ہر آمین تسی اپنی مرضی نہ لاکھی کوشش کرنا، ایک آمین بلند آواز نہ لاکھنا۔ میرا خالق و مالک صدقہ اس پاک صفحہ زادہ بار میں آقا دا جل ظہور فرما۔ وارث خون حسین دا جل ظہور فرما۔ زہرا دے سونے پتر دا جل ظہور فرما۔ وارث پاک دی آمد واسطے جتنی کو پڑھ سکتے ہو اتنی بلند صلوات دے۔ اجازت ہے جتنے پاک دا آواز کریں۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ صلوات لا اسألکم علیہ اجرا الا المودۃ فی القربى۔ صلوات صلی اللہ علیہ وسلم۔ دعا ہے کہ خالق کائنات کا دعا قبول فرمائے۔ حکم ہے بانیان کی طرفوں جو فضائل کا جملہ بھی پڑھو، اور میں کوشش کرتا ہوں جو اپنے وقت کے اندر اپنے حصے کی ڈیوٹی کر لوں۔ اجازت ہے نا جناب؟ فضائل صرف اس واسطے پڑھا جاتا ہے جو بندے کو دسیا جائے جو آل محمد کی عظمت کتنی۔ ٹھیک ہے نا جناب؟ تسی جتنے موجود ہو نا، تسی اپنے آپ کو تھوڑے نہیں سمجھنا، تسی جی میں بیٹھے ہو نا تو میں تھوڑے واسطے مجلس شروع کی تھی، کسی دے انتظار نہیں شروع کی تھی، اور میں اپنے وقت کو چھڑ دینا ہے۔ یقیناً ایک بندے میں بھی بات نہیں سمجھ آ جائے تو پڑھن کا مقصد پورا ہو جاتا ہے، ان کا پھر بندے کے ذہن اور بن گئے، مگر میں خلوص نال پڑھتا ہوں تو تسی سماعت فرماؤ۔ میرے نبی اعلان نبوت تو پہلے مکہ 40 سال گزارے۔ توجہ ہے جناب؟ تھوڑی تھوڑی ہوں میرے نال کرنا، اگر بزرگ آتے ہوتے ہیں کہ جتنے تسی بیٹھے ہو نا اس سفیدات اتنے بیٹھ کے ہوں کرنا عبادت ہے۔ آدم جو سرور ہیں شہر علم تو علی اس کا باب ہے، حیدر فضیلتوں کی مکمل کتاب ہے،
वादन जिस अंजुमन में तज़किरा हो बू तुराब का, उस अंजुमन में सांस भी लेना सवाब है। मेरे नबी ऐलान नबूवत तो पहले कफार मक्का 40 साल गुजारे। कबले तलुए शम्स रिसालत मक्का का माहौल ठीक नहीं, बंदे बड़े बेगैरत हैं, हर तरह की बेहयाई मक्का च मौजूद है। शराब पींदे, जुआ खेलते, चोरियां करते, बेटियां जिंदा दफन करते। मेरे नबी ऐलान नबूवत तो पहले 40 साल खामोश तबलीग की थी। गल समझ आ रही जनाब? 40 साल मोहम्मद मुस्तफा मक्का दे काफरां खामोश तबलीग की थी। इसका क्या मतलब? एक बंदा इमाम जाफर सादिक दा शागिर्द है, सारे सलवात जड़े इमाम को तालीम तो फारग होया, कदमां ते हाथ ला के दे सरदार मैं फलां मुल्क दा रिहायशी हाँ, तुसीं जानदे हो, मैं चाहता जो मैं अपने वतन वापस जाके तबलीग करा। गल भी समझ आ रही है जनाब? अपने वतन वापस जाके तबलीग करा। इमाम फरमाया अच्छी बात है। उस आख्या सरदार मनु कोई ऐसा तरीका तबलीग दा दसो जो बंदे जल्दी मेरे वाले पास रागे पावन, मैं गल करा तो बंदे को असर हो जाए। लो हाफजाबाद लो यकीनन तुसी सारे इस वक्त कट के आंदे हो ते मजलिस ते आंदे हो, होर कोई तुहाडा मकसद है ही नहीं। मैं फजीलत दा पहला जुमला अज दी मजलिस दा पिछे मौका नहीं मिलिया, हुण मैं हुक्म कीते तो मैं पढ़ देना। इमाम वाले पासे वेख के कहता कोई ऐसा तरीका दसो मैं तबलीग करा ते बंदे मेरे तो मुतासर हो जान। इमाम फरमाया जे तू चाहता है ना जो बंदे तेरे तो मुतासर होवन, कोशिश करी तेनू जुबान नू हरकत ना देनी पवे, तेरा किरदार दसे जो तू जाफर सादिक दा शागिर्द है। सलामत रहो। तो मेरे नबी 40 साल खामोश तबलीग, किरदार दी तबलीग, चूंकि ऐलान नबूवत नहीं किया। अच्छा जी, 40 साल मेरे नबी कफारे मक्का गुजारे। ये लोग जड़े अपने वालिदैन दा हया नन करते, मां प्यो दा हया नन करते, वो मेरे नबी की इज्जत करते हैं। जेड़े लोग धियां जिंदा दफन करते हैं वो मेरे मुस्तफा की इज्जत करते हैं। 40 साल हाफजाबाद लिया मेरे नबी काफरां एडे सुथरे गुजारे जो मक्का दियां वड्डियां वड्डियां खड़पैंचां भी आखना पै गया तेरे तो वड्डा सादक भी कोई नहीं, तेरे तो वड्डा अमीन भी कोई नहीं। आवाज सलामत सलामत। 40 साल मेरे नबी ऐलान नबूवत नहीं किया। और फिर यही वजह है जो भाइयों को यह शक पै गया जो नबी 40 साल बाद नबी बने। मेरे नबी 40 साल ऐलान नबूवत ना किया तो फिर इन्हों के ज़हन च आ गया जो हो सकता है 40 साल बाद ही नबी बनया हो। याद रखना हाफजाबाद लिया मैं सुबह घरों टुरिया तो मैं जाकर आई, जाकर हाँ कि ना दावत दी है ना, गड्डी च बैठा तो फिर भी जाकर हाँ, जे राज के अख लग गई है थके बंदा सौ जाता है, सुता तो फिर भी जाकर हाँ। इत्थे भाई बशारत मेरा ये ऐलान नहीं किया जो सकलैन नबाज 8:30 बजे जाकर बनेगा, उस ऐलान किया है मजलिस शुरू करेगा। ऐलान इस गल की दलील है जाकर मैं घरों हाँ, इत्थे मैं आके मजलिस शुरू की है। ला इलाहा इल्लल्लाह मुहम्मद रसूलुल्लाह अलीयुल वलीउल्लाह। हाजिर बंदे नाल मेरी गल है, मेरा नबी अरशा तो टुरिया ते नबी आई, जमीन पे आया ते नबी आई, 40 साल नबी आई। 40 साल बाद मेरे नबी नबी नहीं बने, ऐलान नबूवत की थे। सलाम मिलके
40 سال بعد اعلان نبوت ہویا. ویسے تو ایک کنت نبی، اور میرے مصطفیٰ دی شان دیکھو. عالم لاہوت میرے نبی سجدہ کیتا، اتنا لمبا سجدہ کیتا جو میرے نبی دی پیشانی تے پسینے دے قطرے آئے. تو جو میرے لباس پیشانی تے پسینہ آیا. اللہ دے نبی اشارہ سمجھنا، پسینہ ہٹایا، آواز توحید پہ آنی جبرائیل جی یا رب جلیل، فرمایا پسینہ سنبھال اس نال نبی پیدا کریں. آباد آباد یعنی اس تو ثابت ہویا محمد سردار ہیں، باقی سارے نبی ریت ہیں. آدم ریت، محمد سردار. نور ریت، محمد سردار. عیسیٰ ریت، محمد سردار. حافظ آباد علیہ عیسیٰ ماں دی گودج پیادا ہے. میں صرف نبی نہیں، میں کتاب لے کے آیا. جڑا ریت ہے ماں دی گودج نبی ہے، جڑا سردار ہے 40 سالہ بعد نبی پیادا ہے. صدقے پھر اتنے سوال اٹھتا ہے، سوال اٹھتا ہے کہ میرے نبی اگر اول دن تو نبی ہے، پھر 40 سالہ بعد اعلان نبوت کیوں ہے؟ پہلے کیوں نہیں کی؟ زمین تے جو تشریف لے آئے سرکار دو عالم، تو پھر اعلان نبوت کیوں نہ کیتا؟ تھوڑے وچوں کوئی ایسا صاحب ہوئے جس سکول ٹائم اس تختی لکھی ہوئے؟ تو 2-4 بندے ہیں، بھائی نے بھی لکھی تختی لکھی ہے. تختی پہلے دن لکھن دے قابل نہیں ہوندی. توجہ رکھنا بھائی، بات ضائع نہ کرنا. پہلے دن لکھن دے قابل نہیں ہوندی، پھر بندے اس نو گاچی کر دیں تاکہ کولی ہو جائے، نرم ہو جائے، لکھن دے قابل ہو جائے. پہلے دن کیوں نہیں لکھ دے بھائی؟ اگوں جتنی دیر سکول پڑھنا ہے، تختی دی شان دے 2 جملے میرے ذہن چون. پہلا جملہ ہے دی شان دا ہے جو پڑھائی دے کم آندی ہے. دوسرا جملہ ہے جو لڑائی دے کم ہی آندی ہے. اے ہتھیار بھی ہے نا سٹوڈنٹ کا، طالب علم اس نو ہتھیار دے طور پہ بھی استعمال کر دیا. اچھا جی، او گاچی کر دیا تاکہ کولی ہو جائے، پھر اس تے آسانی نال لکھیا جا سکے. اس دی کھردرا پن، اس دی سختی نو ختم کر دیں تاکہ قلم چل دیا نہ رکے. پاک ممبر تے کھلوتا میرے نبی پہلے دن تو نبی ہیں. دراصل مکہ دے کافران دے ذہناں تے کفر و شرک دا اتنا زنگ لگ چکا ہا، میرے نبی نو گولیاں کر دیا 40 سال لگ گئے. آباد رہو، آباد، سلامت رہو، سلامت رہو. 40 سال بعد میرے نبی تاں اعلان نبوت کیا، اور مکہ دے کافر میرے نبی دی اتنی عزت کر دیا. حافظ آباد علیہ اتنی رسپیکٹ کر دیا جو میرے نبی کو لے امانتہ رکھ دیا. جڑے سکے ماں پیو تے اعتماد نہیں نہ کر دے، وہ میرے نبی تے اعتماد کر دیا. چوریاں کر کے تے پیسے گھر نہیں لے جاندے. اللہ دے نبی نو آ کے آدھے نے ساڈے رکھ لو. ہن میں تواڈے تے سوال کردا، امانتاں جو محمد کو لے رکھ دیا، کیا اس وقت کوئی بینک آئی؟ کیا اس وقت کوئی مضبوط لاکر آئی؟ بول کے جواب دینا. نہ کوئی بینک ہے تے نہ کوئی لاکر ہے. جملہ سمجھو نہ سمجھو تواڈی اپنی مرضی ہے. میں اپنے حصے دی محنت مکمل پہ کردا. نہ بینک ہے نہ لاکر ہے. ہن دسنا، اور میں ایک اور گل دہرا دیواں، یاد رکھنا، اس وقت نہ میرے نبی دے والد موجود ہیں نہ والدہ موجود ہیں. او کیڑا ایسا مضبوط گھر ہے جتھے محمد امانتہ رکھدا؟ آباد رہو، آباد رہو. کہنا گھر رہی کوئی تو بولے نا یار. سرکار ابو طالب دا، پکی گل ہے، سرکار ابو طالب دا. سارے بندے گواہی دیتی ہے سرکار ابو طالب دا. اگر او گھر ابو طالب دا ہے نا جتھے محمد مطمئن ہو کے امانتہ رکھدا، پھر سکلین عباس حافظ آباد دے ممبر تے گل کرن دا حق رکھدا ہے. پورے مکے دے کافراں دے ذہناں وچ محمد تو بڑا امین کوئی نہیں. محمد دی نظراں وچ ابو طالب تو بڑا امین.
پھر بکواس کر دیں جو ابو طالب کلمہ نہیں پڑھیا، گل لڑائی والی نہیں ہے، جتنا جتنا کسی دا ذہن ہوئے اتنا ہی سوچ سکتے۔ اگر کوئی شعور اللہ بندہ ہوئے تو او بہ کے گل کر لے۔ ابو طالب اور کتاباں چ لکھیا گیا ہے، سرکار فرمایا چاچا، آخری ویلہ سرکار ابو طالب دا، فرمایا چاچا کلمہ پڑھ لیں، جہان چھڑ جانا ہے۔ فرمایا نہیں میں نہیں پڑھنا۔ اچھا چاچا اچھا نہ پڑھ، کاننے چ پڑھ لیں۔ فرمایا نہ میں اچھا پڑھنا ہے نہ میں کاننے چ پڑھنا ہے۔ حیا کر مولا، جیڑی گل محمد دے کاننے چ ہوئے وہ تنوں سمجھ آ جاندی ہے، تے جیڑی 9 لاکھ دے مجمع چ ہوئے صحابہ دے سلامت رہو سلامت رہو۔ میں دلیل رکھتا بھائی، انہاں کیا جی کلمہ نہیں پڑھنا، سرکار میں کاننے چ پڑھ لیں۔ یاد رکھنا لکھیا ہویا ہے، روایت میں اکھا نال پڑھے لکھیا ہویا ہے جو محمد دی گود ابو طالب دا سر رہی، پھر آدھن جو ابو طالب کلمہ نہیں پڑھیا۔ اللہ قرآن اس پہ آدھا انما یرید اللہ لیذھبانکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا، اللہ چاہتا ہے محمد تم سے نجاست کو دور رکھے۔ اگر نجاست محمد دے قریب نہیں آ سکتی، پیریاں نظران ابو طالب کافر ہے، دا سر محمد دی گود وچ کیویں آ گیا؟ ثابت ہویا جو ابو طالب دا سر اس اہل ہائی جو ایڈی وڈی پاک گود چاہوے۔ اے میرے نبی کو لے گل دوجہ پاسے نہ چلے جاوے، امانتہ رکھ دے ہیں اور میرے نبی انہاں دیاں امانتاں دے امین ہیں۔ پھر کیڑی ایسی وجہ بنی جڑے پیووں تو ود کے عزت کر دے ہیں دشمنی سے تول گئے؟ کوئی تو ایسی وجہ بنی ہو سی نا۔ اگر کل دی مجلس وچ منوں موقع ملیا، وقت ملیا، اگر میں 9 بجے تک فارغ ہو سکیا تو میں فضائل دا جملہ اچھو شروع کراں گا اور میں دساں گا میرے نبی کیڑا ایسا کم کیتا تے اے جڑے لوگ میرے نبی دی عزت کر دے ہیں اے ایڈی دشمنی تے اتر آئے جو محمد دیاں دھیاں بھی رول گئیاں تے محمد دے پتر بھی رول گئے۔ اللہ تعالی نسل آباد ہو۔ کوشش کرنا اگر تسی کل وقت نہ لا سکو تو پھر فضائل دا تھوڑا جا موقع مل جائے گا، میرے حصے دا پیغام بھی پہنچ جائے گا۔ سرکار عباس جو دنیا پہ تشریف لے کے آئے نا تے بی بی زینب عالیہ بیران اچایا، حافظ آباد علیہ میری سین آج کوئی بڑی خوش ہے، بیران اچا کے نا بیران لے پاسے لے کے علی عباس ہون میرے مان ود گئے، ہون میری کسی تے تک نہیں ہے۔ میری سین ایک اللہ پہ کر دن جو مسجد علی بادشاہ میں پتہ لگا جو میرا جلالیہ اللہ پتر دنیا تے آئے، سرکار مسجد چھڑ کے ٹر پہ پہلا قدم رکھیا تے نظر پہیے میرے امام دی دھی نے امام دے پتر مچایا ہوئے تے امام قریب آکے پیادے نے زینب بیرا دنیا تے آئے، جی بابا مان بات گئے۔ فرمایا زینب خوشی ہے، خوشیاں پھر بندے مبارکاں دے دیں، جے کوئی مبارک دے تو مبارک جنین دی ہے نا۔ بی بی آدھی ہے جی بابا، حافظ آباد علیہ مندہ ہی نہیں ہے، پہلا جملہ مصیبت آتے تو آئے نہ کریں تے آیا مقام دینوں میں رو کے پیادے نے زینب بیرا دی آمد بھی مبارک کی منو ایک باری چہرہ بکھا۔ چہرے دا نام آیا تے میری سین دے چہرے تے موت دی زردی چھا گئی۔ بی بی کلثوم اگے ودے تے بابے دے قدمہ تے ہاتھ لا کر دے بابا انہیں گل نہ کرے میری بھین مر ویسی، چھوٹا سن نہیں بچپن آئی دنیا تے آیا تے بھینا چایا۔ پھر میری سینہ عباس نال اتنی مانوس ہو چکیاں، اتنی مانوس ہو چکیاں، فقط کھیر دے وقت ماں کول، باقی سارا وقت بھینا کول۔ ایک لہن دیئے دوسری چین دیئے،
ایک لہن دیئے تے دوسری چین دیئے رومنا لیو گزرتا رہا وقت تے 4-5 سال دا سنے سرکار دا تے اپنے حجرے چاہے تے بی بی ام البنین دی پہ یہ نظر تے بی بی پوچھے عباس کتنے گیا میں سید آدھے اماں بھینا کول میری سین سر چاہ کے آدھی یہ غازی کیڑیاں بھینا آدھے اماں زینب کلثوم اسے لے میری سین تلیاں دیکھ کے اٹھی ہے مسلح تے کھلو کے بھی آدھی ہے آج پہ دستیاں اگو ساری زندگی نہیں دسنا سبق پکا لیا او بھینا نہیں او مرشد زادیاں اللہ قبول فرماؤ او بھینا نہیں آواز پہنچ رہی ہے نا او مرشد زادیاں عباس ہاتھ بن کے کھلو گیا دن اماں بھینا نہیں فرمایا نہیں او نبی دی دھی دیاں دیاں تو کنیز دا پتر ہے عباس ہاتھ بن کے دن اماں جی او میریاں بھینا نہیں تے اماں او منو چاہ کے کیوں کھڑے دیاں اماں تسی نہیں دیکھیا اماں اپنی انگلی نال نا منو ٹرنا سکھیں دیاں اماں اپنی چادر نال میں پگ بندیاں نے کیڑا بندہ ہے جڑا مکانی بن کے آیا تے ہائے نہیں کردا رو کے آدھی ہے تنو پگ نہیں بندیاں تنو برکے دا زامن پہیاں بنا اماں تے انگلی ناپ کے ٹرنا کیوں سکھیں دیاں نے بی بی آدھی ہے تیرے ٹرنا نہیں سکھیں دیاں تیرے آسرے نال اللہ ماتم قبول فرماؤں تیرے آسرے نال آپ ٹرنا سکھ دیاں عباس یاد رکھی آج دے بعد انہوں دے متھے نہ لگی سار چاہ کے چہرہ نہ دیکھی او دا ملائکہ تمہیں پردہ ہے میری سین سبق دیتے تے عباس ان ماں گئے ظہر بھی گزر گئی عصر بھی گزر گئی مغرب بھی گزر گئی عشاء بھی گزر گئی عشاء دی نماز تو فارغ ہوئی ہے نا میری سین تے فضا لے پاس سے ویک کے پیا دی اماں فضا اماں ویکھو نا اماں 4 نمازاں گزر گئی ہیں میرا غازی نہیں آیا بی بی فرمایا میں بلندی بی فرمایا نا اماں میں آپ جانا ہے اماں پتہ نہیں کہ وجہ بن گئی ہے میری سین سار سے برکہ کیتا تے اٹھی آئی جتھے ماں دے کول سرکار سبق پہ وفا دے سکھ دیاں بی بی پہلا قدم رکھیا بی بی دی پہ یہ نظر میری سین ام البنین تلیاں ٹیک کے اٹھے ہاتھ بن کیا دینے تسی کیوں آگئے ہو منو حکم کروا میں ٹر کے آماں میری سین فرمایا نا اماں زمانے دا دستور ہے پیاسے ٹر کے کھول کو لے جاندے آئے میں صدقے اماں میں تو انہوں ملن نہیں آئی میں عباس میں ملن آئی بی بی فرمایا غازی تنو بلا رہے ہون اٹھیا آج انداز نرال آئے نظرہ جھکیاں ہوئیاں ہاتھ بدے ہوئے بی بی قریب آئے میری سین فرمایا غازی اتے ویکھ نظرہ جھکیاں ہوئیاں تے رو کے پیادہ اتے کیویں ویکھاں تیرا ملائکہ تو پردائے بی بی آدھی ہے غازی میں تیری بہن ہاتھ ور کہتا ہے نہیں تو بہن نہیں تو مرشد زادی ہے میری سین دی آواز بھی آدھی غازی کیا کھئی سید آدھے تو مرشد زادی ہے میں کنیز دا پتر ہاں او سلے باندھی باندھی زمین تے بہ گئی متھے تے بوسا دے کے آدھی ہے بہن صدقے اے دے وفاواں دے سبق کس دسے نہیں ہاتھ بان کے پیادے نے معاف کرنا میں اتنی دیر توڑے مجھے لگتا رہا میں کنیز دا پتر حافظ آباد لیا 4-5 سال دا سن نہیں سید دا تے مرشد زادیاں صدیا پھر گزر دا رہا وقت تے چڑھ پیا 10 محرم دا دن تے سکھ دیاں ڈر گئیاں رسول دیاں دھیاں تے عباس بہن نہیں صدیا تو یہ دا وفا اللہ سید ہے 10 محرم دا دن نے سرکار عباس بہن دے خیمے چاہے قدم رکھیا تو میری سین دی پہیے نظر بی بی لبابہ خاتون تلیاں ٹیک کے اٹھے فرمایا غازی میں منت کرنی ہے سیدہ دے کیڑی منت ہاتھ بان کے پیا دی منو معمل تیار کرا دے سیدہ دے کیڑے پاسے وینی ہے رو کے آدھے نے معمل منگا دے میں نجف وینی ہاں
سیدہ دے نجف کیوں نہیں ہے رو کے آدھی جا کے بابے نو دساوا عباس ہی جیندا ہے سکینہ بھی دسیے میں صدقے شامل ہونا میں قریب تو بیان کرنا ہے عباس بھی جیندا ہے سکینہ بھی پانی منگ دیئے سیدہ دے کے بنی ہے ہاتھ بن کے آدھی ہے عباس توڑی وفا دی قسم ہے صبح تو لے کے ہون تک 9 دفعہ حسین دی میرے خیمے چاہیے جڑے لے 9ویں دفعہ ہی ہے نا تے میں قرآن پڑھنا شروع کیتا ہے بی بی آدھی ہے کول کھلو کے انتظار کر دی رہی ہے میں قرآن نو طول دیتا ہے بی بی آدھی ہے جڑے لے میں لمبا پڑھے ہے نا تے ایک کو گل کر کے اٹھ پئی ہے آدھی ہے تو جو قرآن بند نہیں کر دی میرا اصغر کوئی چوکھا پانی پیتا ہے میں صدقے رو کے آدھی قرآن بند کر چاچے نواک میں پانی میں صدقے بی بی آدھی ہے سکینہ میرے خیمے چاندی ہے سید اٹھے میری سین نے سامنے آئے ہاتھ بن کے پیادے نے سکینہ سکینہ میں توڑا نوکر ہاں میں تیار ہاں میں اجازت دا طلبگار ہاں توڑے بابا اجازت نہیں دیں دے میری سین سر چاہ کے آدھی چاچا تسی تیاری کرو آج میں جانا تے اجازت جانے میری سین دے منہ چوئے جملہ نکلیا حافظ آباد لیا عباس ان جائے جی میں جھکا لے پاسے پانی آن دے جی میں شیر شکار واسطے ترس دائے نا سید اپنے خیمے چاہے سر تو لے کے پیرہ تک خیبر اللہ علی بنے آئے سید گھوڑا تیار کیتا واگج ہاتھ پا کے منہ نو لکھا لے پاسے ٹردے بھی آندن تے اشارے کر کے آندن ہون پوچھتا جو تسی اکبر نے برچی کی میں ماری رو کے آدھنے ہون پوچھتا جو تسی قاسم دی لاش تے گھوڑے کی میں بجائے صدقے نسل آباد ہوگی عباس سے گلہ پہ کر دن اکھاں خون اترے آئے چہرے تے سرخی ہے حسین بادشاہ دی نظر پہ گئی جلال ڈٹھا ہے نا عباس دا اپنے دور دا علی ہے عباس آج جڑا بندہ کسے جگہ تے جدی دعا قبول نہیں نہ ہوندی آج میں باب الہوائی دا ذکر پہ کردا اپنی حاجت مانگ لئی میرے امام طور پہ سید ماحول نو بھانپیا اندازہ ہو گیا دے لڑ پیا نا تے انہاں چو کسے بھی زندہ نہیں بچنا سید قریب آ کے پیادے نے غازی کیڑے پاسے تیاری ہے ہاتھ بان کے آدھے نے مولا میدان میں ہاتھ بان کے پیادے نے مولا انہاں اکبر مارے آئی میں بدلہ لیندہ امام دی آنکھاں وس پہیاں میرا دے گلے چبائی پا کے آدھے نے جے ویندہ ہی نا تے تلوار مندے میں صدقے تیر اندازے تیر مندے نیزہ مندے عباس پچھے ہٹے امام علیہ پاس سے وے کیا دینے مولا تسی جو لڑن نہیں دیں دے مولا انہا اکبر نہیں ماریا مولا انہا قاسم دی لاش تے گھوڑے نہیں بھجائے مولا اجازت دیو مولا لڑن دیو امام گل کیتی ہے عزادار دا ذکر پھٹ جائے گا میرے امام فرمایا لے غازی اے تلوار بھی لے لے اے نیزہ بھی لے لے اے تیر کمان بھی لے لے جا جتنے دل لدئی بندے مار مگر ایک گل یاد رکھی جتنے بندے تو انچے مارنے نا اتنے بدلے تیریاں بھیڑا بازارہ چلے میں صدقے اتنے بدلے رسول دیاں دھیاں دینے عباس تلوار زمین تے سٹھی امام علیہ پاس سے وے کیا دینے ہے مولا میں ہاتھ کٹا نہ دیوا جنہاں دے بدلے رسول دیاں دھیاں دینے مولا اجازت دے فرمایا تیری اجازت میرے کول نہیں جلدے سی وطن تو ٹھوری آئے نا کہ 2 علی میرے ذمے ہیں 2 میری آدھی بھائی والد ذمے تیرا ذمہ چاہیے رسول دی دھی جا او اجازت دے بھی تلے لے عباس دیوں اکھاں وسدیاں او دے کولوں اجازت کیویں منگے جڑی عباس دے آسرے تے ٹر رہی ہے میں صدقے خیمے دے دروازے تے آ کھلوتے اللہ نسل آباد ہوئی دروازے تے کھلو کے گھوڑے دی واگ ہاتھ تے عباس رون دن اندر رون دی آواز گئی کہ بی بی قرآن بند کر کے آدھنے اممہ فضا اممہ انجھے لگتا ہے جو میرا غازی پہ روندہ ہے میری سین فرمایا جلدی جاؤ عباس نو اندر بلاؤ عباس اندر آئے نظرہ جھکیاں ہوئی مال سبق یاد آئیں بی بی دی آواز بیان دی غازی روندہ کیوں ہے سیدہ دے بی بی میں موت منگین آیا موت نام آیا تسی ہائے نہیں کی تھی لفظ موت عباس دے منہ چو نکلا نشانیاں علی دی بھی دے چہرے دے آگئے صدقے میری سین فرمایا غازی کیا کیا
سیدہ تے موت منگنا آیا میری سین دی آواز پہ آندی ہے تو موت منگنا آیا تو ساڑی فوج دا جرنیل نہ ہے جرنیل دا نام آیا ہاتھ بن کے پیاد نے کوئی ہو دیا جرنیل بھی کھانا جدے سامنے ایڈا نقصان ہو جائے تے وہ چپ کر جائے اکھاں پس پہیا میری سین دیا رو کے آدھی ہے سر چاہ میں تے نک جرنیل بھی کھانا آدھی ہے ایک جرنیل او جو سامنے او جو زوجم تماچے لگے او چپ کر گیا بلدایا دروازہ او دی زوجہ دے پہلوں تے جھڑیا او چپ کر گیا بی بی آدھی ہے جرنیل سلام کریں دا لوگ جواب نہ دیں دے غازی ہاتھ بن کے آدھا ایڈا غریب جرنیل کون رہی او سے نے گل چبائیں پا کے آدھی ہے گل لا ساڑا بابا یعنی آئے میں صدقے سید آدھا اجازت دیو بی بی آدھی ہے نا اے تیرے آسرے تے تو رہی ہیں میری سین گل کر کے روندے باہر نکلے عباس ہی روندے ٹر پہ سامنے نظر پہ یہ جو بی بی سکینہ تشریف فرمائے ہاتھ بن کے دے سردار دی تھی اجازت نہیں ملتی بی بی اجازت نہیں دیں دے اے وکرہ حصہ ہے اللہ درجات بلند کرے مرحوم غضنفر عباس گوندل او اے روایت پڑھتے ہوں دیں آدن اجے بی بی کوئی جواب نہیں دیتا جو کانڈ پچھوں آواز آئی ہے غازی جے تسی آنکھو تو اجازت میں نہ لے دے ماں عباس وال کے ڈٹھا ہے تو فضل دی ماں کھلوتی ہے سیدہ تو اجازت کیوں لے دینی ہے بی بی رو کے پیا دیئے تو انہوں یاد ہے جڑا میری ڈولی توڑے گھر رہی ہے سیدہ جو یاد ہے رو کے آدھی توڑی اتریوے بھینا نا میں منہ بھی کھائی دے وڑائیاں اس لئے میں کہے آج کچھ نہیں منگ دی بی بی آکھیا ہاں مانگ لے اجے میں وس دیاں بی بی آدھی ہے اس لئے میں کہا ہون نہیں منگ دی جو تو ضرورت پہ گئی نہ ہو جو منگ سا میری سین فرمایا آ میرے نال میں منہ بھی کھائی تیری موت منگ دی آئے میں صدقے موت دا نام آیا عباس بھی رو پہ میری سین بھی اگوں فضل دی ماں پچھو سرکار عباس علی دیاں عباس نے میلہ لے کے آندہ لٹھا ہے نا تے تلیاں ٹیک کے اٹھیاں کلثوم دی آواز پہ آندی ہے زینب ہون برا نہیں بچدا ہائے میں صدقے میں ایڈی سونی ہائی کرنا لے اپنے کسے غم میں چنہ رو وہ میری سین قریب آئے بی بی لباب آگے ود کے پیادے میں بی بی تسی بھولن علی ماں دی دھی نہیں بی بی جڑا میرا تے غازی دا عقد ہویا نا تسا میرے نال ایک وعدہ کیتا ہا میری سین وعدہ سنیا رو کے پریادی ہے وعدہ یاد ہے سوچ کے منگی میرا اکبر مارا گیا ہے ہائے میں صدقے رو کے آدھی ہے سوچ کے منگی قاسم کر گیا ہے میری سین فرمایا اسے لے تسی وعدہ کیتا ہا ہون مننا میری سین دی آواز پیاندی ہے مانگ رو کے پیادی ہے غازی نو موت دی اجازت دے ہو میری سین باندے زمین تے بہ گئے پھر علی تھی علی بن کے اٹھئے رو کے پیادی ساڑھے ویڑے دا دستور ہے اسی نوہ خالی کدے نہیں ٹوریاں آئے میں صدقے بی بی آدھی ہے اجازت ضرور دینی ہے مگر عباس نو آنکھنا میرے تے کے سام لاوے ہاتھ بن کے آدھی کیڑا احسان بی بی فرمایا اس نو آنکھ ساتھ تو لے کے پیرہ تک آج باب علی دی ابا کبا نلین امامہ پا کے میرے سامنے آوے ساتھ تو لے کے پیرہ تک اے شرط ہی میری سین دی سار تو لے کے پیرہ تک ابا کبا بابے دی نلین امامہ بابے دا ظلفکار ہاتھ چنپیے سار تو لے کے پیرہ تک خیبر علی بنے ہیں نا باس تے بہن دے سامنے آئے ہیں میری سین گل کیتی ہے بندہ ہے ہی شیعہ نہیں جڑا ہائے نہیں کردا میں علی دی دیدہ اجڑنا پڑا تے تنو روڑ نہ آوے میری سین دے سامنے آئے تے عباس نے بی بی بن گیا حکم کرو رو کے پیادی زیادہ تکلیف نہیں دینی ایک واری علی بن کے میرے سر تے ہاتھ رکھ چاہتا ہائے میں صدقے رو کے آدھی ہے جڑے دے دا اکبر ٹرے آئے منو مکان کسے نہیں دیتی سیدہ تے میں کنیز دوال معافی دیو منو موت دیو اجازت دیو میری سین فرمایا غازی لاؤدہ انتظار کر اما فضا جی مخدومہ جتنا جلدی ہو سکتا جاؤ ساریاں بیبیاں نو میرے خیمے بلاؤ ساریاں خیمے آ گئیاں رنی جنت جبتو بی بی آدھی مائیاں عباس موت منگنا ہے
میری سین دی آواز پیان دی غازی ہے ساریاں بیبیاں کھلوتیاں میرے تے کسان لا سیدہ دے کیڑا احسان رو کیا دی منت لا اپنے اتنال میرے سار تو چادر لہا عباس دی آواز پیان دی من دینے نو نہ مارو منت لا من موت دی اجازت دیو میری سین دی آواز پیان دی اچھا غازی اللہ دے حوالے ادھو عباس بڑی آئے ادھو میری سین دا مو مستورہ لے پاسے پھر آئے پہلی والی زندگی چلی دی دید ہاتھ جڑ گیا اکھا وچ پہیاں دوین کار کے آدھی ہے میں کوئی نہیں زامن او دے پرکیاں دی ہون ہر کوئی خدا ذمہوارے او ٹریا وینائے جیندے آسرے تے او میں تیام وطان اللہ نسل آباد اللہ نسل آباد ہوئے ٹر پہ عباس گھوڑے تے نہیں چڑھے جو تھاریاں بیبیاں خیمے دے باہر آ گئیاں عباس پہلا قدم رکاب وچ رکھیا ہے علی دیاں دیاں ماتم کیتا ہے دوجا قدم رکھیا ہے مستورہ وین کر کے آدیاں نے واہ حجابا واہ غربتا عباس گھوڑا ٹورا ہے میری سین پچھو پچھو ٹر پہ ہے 5-7 قدم تے حافظ آباد لیا گھوڑا گیا ہے بی بی آدھی رک جا میرے تے کسان لا سیدہ دے کیڑا احسان آدھی گل یاد آ گئی ہے ایک گل دس جا تے جا ٹر جا سیدہ دے کیڑی گل تے وین کر کے پیا دیے جے وینڈا ہے تا ہائے وہ جنج غازی ایکا منت جڑی تے لائی بانجا کیویں ٹرنا ہے سوریا ہائے وہ گلیاں وچا او میں کو ٹر کے ویر سکھائیا رو رو کے پیا دیے کیویں بولنا نال او شرابیاں دے میں کو بول کے ویر رد سائی وانیا کیویں ٹرنا ہے سوریا صدقے صدقے ٹر پیا عباس رونا لیو حصہ میں تے بھی مل گیا ہے میں ایک وین دا فکر دا ٹر پہ عباس جڑے لے عباس میدان والے پاسے ٹرے تا سجا پاسا فوجان لے پاسے عباس مسک پانی دی بھری ہے تے واپس ٹرے واپس آئے تا کھپا پاسا فوجان لے پاسے جڑے لے پاک لگ گیا ہے جو غازی کول ہتھیار کوئی نہیں اے بغیرت ان جائے جن جھنگ دو پانی یاد آیا ایک بغیرت وار کیتا ہے لوگ اگر رہی عباس نے ساتھ چلکایا دوجے بغیرت وار کیتا ہے سیدہ سجا بالو کلم ہویا ہے تریجے بغیرت وار کیتا ہے غازی رکھا بالو کلم ہویا ہے دوے بالو کلم ہو گئے عباس مسک دیا دنیا موج پایا ایک بغیرت آدھا ایج نہیں مردہ اے دی مسکت تیر مارو تیر مسکت نہیں عباس نے جگرے لگایا متھا زمین تے لگائے تیار کر کے آدمی او پاسے جنوان ہائے وہ جے پاسے ہوئے دیر جو مسیفادہ بن بازوہ دے او میں خوزین تو لانا او ناوے کے جانا امام وین سنی آیا تلیاں دیکھ کے اٹھیا عباس علیہ پاسوے کے پیاد میں نا دور لاوی بازار